ہم پہ گزرے جو رنج سارے، جو خود پہ گزرے تو لوگ سمجھے۔ ایداں ہے کہ نہیں ہے؟ ایداں ہی آ، بالکل۔ اپنی اپنی محبت کے۔ ہاں، سناؤ جی، مبارک ہووے۔ خیر مبارک جناب، بہت بہت شکریہ۔ بہت وڈی تسی کیتی آ، حاصل کیتی ہے اچیومنٹ۔ بہت بہت مہربانی جناب، بہت بہت شکریہ۔ اور اس توں علاوہ ساڈی فیملی نے جیہڑی جیہڑی اچیومنٹ وی پہلی پہلی واری پنڈ دے وچ حاصل کیتیاں، اوہ وی تہانوں میں دسدا۔ سب توں پہلاں جدوں بجلی آئی ہے سن 1982 دے وچ ساڈے پنڈ۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردے ہاں سارے ودھیا ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا نواں ولاگ۔ اج نا اسیں، اج نہیں بلکہ نا اسیں کل دے بڑے خوش ہاں تے بڑے نا اک نا فخر دی گل آ ساڈے واسطے، ساڈی فیملی واسطے تے پنڈ دے وچ ساڈی برادری واسطے۔ کزن میرا ہجے گیا ہویا وا، اوہ آندا وا نا تے فیر ساری ڈیٹیل جیہڑی نا تہاڈے نال شیئر کردے ہاں، جیہدی وجہ توں نا اسیں اینا پراؤڈ فیل کردے پئے ہاں کل دے۔ تے فی الحال لیندے ہاں دوجے کزن نوں نال تے جا کے لیاندے ہاں پٹھے، تے پٹھے لیا کے نا تے اونی دیر نوں امید آ اوہ وی آ جان گے۔ تہاڈے نال ساری گل شیئر کراں گے، ساڈے نال تسی جڑے رہو۔ تے موسم رات دا نا ہلکی ہلکی ہوا چلن لگی ہوئی آ، جیہدی وجہ توں نا ٹھنڈ واہوا بنی ہوئی آ۔ اسیں وی چادراں چودراں نا موڑ کے کڈھ لئیاں، حالانکہ کل پرسوں اسیں نا ویسے ہی پھردے نا چادر چودر توں بغیر ہی، موسم جیہڑا نا اینا ٹھنڈا نہیں سیگا، پر رات دی نا مڑ کے ٹھنڈ پے گئی ہوئی آ۔ مربع جانا نال؟ تے سکولے کیوں نہیں گیا؟ اج میری چھٹی۔ چھٹی کیہڑی شے دی؟ سکول دی۔ سکول دی وی چھٹی کونی سی اج، اج جانا سیگا۔ چھٹی کل لنگھ گئی اتوار دی۔ تے اتے ہویا موسم خراب، دیکھ سارے بدل ہوئے، دکھدے پئے؟ سارے بدل ہوئے اتے۔ نہیں دکھدے پئے نا؟ چل فیر گھر چل، چل شاباش۔ تے توں وی نہیں دکھدا پیا مینوں۔ السلام علیکم۔ چلیے آ جا۔ ایہہ تے بارش شروع ہو گئی آ۔ کھیت جان لگے آں اسیں، ریڑھی شیڑھی باہر کڈھی آ تے بارش شروع ہو گئی آ۔ موٹر سائیکل اسیں اپنا ڈھکدا اتوں، ایتھے پانی پے جاوے نا ایہدے اتے تے موٹر سائیکل ساڈا نا بند ہو جاندا فیر۔ ہن ٹھیک آ، موٹر سائیکل ڈھکدا اتوں، میں کھڑا رہوے بارش دے وچ ہی۔ موٹر سائیکل اسیں اپنا سارا اتوں ڈھک دتا تے ہن کھڑے آں ایتھے اندر، بارش دے رکن دا انتظار کردے۔ بارش رکدی نا، فیر کھیت جاندے آں۔ صبح دی آئی نہیں، صبح دی بارش آئی نہیں، ہن جدوں کھیت جان لگے تے بارش آ گئی آ۔ جے پٹھے اسیں لیاندے نا، فیر آ جاندی، فیر خیر سیگی۔ بارش رک گئی آ، اپنا سامان کریے کلوز۔ آ جا جی، آ جا۔ ایہنوں نال لے کے جاواں گے شاپر نوں۔ موسم خراب آ، کیہڑا پتہ دوبارہ فیر کم پے جاوے۔ توں وی پچھے ہو جا، کتے سڑ جائیں گا ایویں۔ اگے بتھیری دنیا سڑی پھردی اے۔ کھیت اسیں آئے آں، سورج تے نکلیا آ، پر نا تن دن پہلوں وی ساڈے پٹھے چوری ہوئے آ تے راتیں فیر ساڈے پٹھے چوری ہوئے آ۔ جنے پٹھے اسیں وڈھے آ نا ٹک دے وچوں، اوہتوں ادھے جیہڑے نا کوئی ہور وڈھ کے لے گیا۔ وی کیارا جیہڑا سی نا، ادھا کیارا اسیں وڈھیا وا تے ادھا جیہڑا نا کوئی ہور لے گیا وڈھ کے۔ ایداں پٹھے چوری ہون ڈئے آ۔ لوکاں دے پٹھے ہیگے آ شارٹ تے ساڈے پٹھے ہیگے کوئی ول، تے لوکی نا ایدھر ہتھ رکھی پئے آ۔ کیوں جو کھیت دے وچ نا آ کے راکھی تے ہن کر نہیں سکدے ہیگے۔ ڈیلی آ کے بندہ بہوے رات نوں فیر تے ہے۔ ہن راتیں پتہ نہیں کوئی کیہڑے ٹائم آندا تے آ کے نا اینی محنت کر کے تے پٹھے وڈھ کے لے جاندا۔ ادریس اوئے۔ اوئے۔ تیرے واسطے اک شعر اوئے۔ اک شعر میرے واسطے؟ ہاں۔ ہم پہ گزرے جو رنج سارے، جو خود پہ گزرے تو لوگ سمجھے۔ ایداں ہے کہ نہیں ہے؟ ایداں ہی آ، بالکل۔ اپنی اپنی محبت کے عذاب جھیلے تو لوگ سمجھے۔ لوگ سمجھے۔ بس ادریس، اسیں تیرا کم پہلوں سمجھدے نہیں سی، ہن سانوں سمجھ آن لگ گئی آ۔ اچھا۔ ہاں۔ جلدی آ گئی۔ چل، ایہنوں ہن پرے پلٹانا اودھر۔ بس۔ چنگا بندہ سنا۔ وچ کیہڑی لائی ہوئی آ؟ رگڑائی والی۔ ایہہ رگڑائی والی، کٹائی والی آ، دوجی لے کے موٹی۔ صحیح سیٹ نہیں ہوئی۔ خیال نال آوے، کوئی وڈا بندہ ہے تو اوہدے ہتھ تے۔ ایہہ دوبارہ پچھے گا بھائی۔ صفدر بھرا۔ چل ٹھیک۔ فون تے لگے ہاں۔ فون تے لگے۔ یار، سدھی ہو جائے گی پلیٹ؟ ہاں، گرم کر کے بتی نا۔ ہیں؟ ہاں، ہو جائے گی۔ ہو جائے گی؟ ہاں۔ کنے پیسے لگن گے؟ کی توں کی کرنا وا 200 دے چ بئی؟ گرم نہیں کرنا؟ 200 تے نویں آ جانی، فیر نویں لے لئیے اسیں۔ پتہ نواز شریف جت گیا الیکشن تے ہر شے سستی ہوئی کھڑی ہے۔ نواز شریف۔ اچھا، چل توں 20 گھٹ دے نہیں یار، منہ توں تیرا، چل، ہیں؟ چل ٹھیک ہے۔ میرا منہ کھاندا۔ اپنا ٹائم وی وچ۔ میرا منہ کھاندا تینوں ہن۔ ایہہ کم تے کنا ضروری ہے۔ اچھا فیر یار کرنا اینوں سیٹ۔ کدوں کر کے، سویرے کریں گا، کدوں کریں گا؟ آ ہنے کر داں گا، 15-20 منٹاں تک توں آ جی نا، میں بس فیر آ جی۔ لا لین دے مینوں۔ اینا ویہلا کوئی نہیں، میں وی سویرے آؤں گا۔ بس ٹھیک۔ چل ٹھیک ہے، سویرے فیر۔ صبح نا اسیں تہانوں اپنے ولاگ دے وچ دسیا سیگا بئی نا ساڈے خاندان واسطے، ساڈی برادری واسطے نا اک بڑی پراؤڈ والی چیز آ۔ تے میرے کزن میرے ہونی آ گئے آ ہن، تے چلدے آں جا کے نا اوہناں نوں مل کے آؤندے آں، تے نالے اوہناں نوں مبارکباد دے کے آؤندے آں، نالے تہانوں دسدے آں بئی ہویا کی۔ السلام علیکم۔ ہاں، سناؤ جی۔ مبارک ہووے۔ خیر مبارک جناب، بہت بہت شکریہ۔ بہت وڈی تسیں کیتی آ، حاصل کیتی ہے اچیومنٹ۔ بہت بہت مہربانی جناب، بہت بہت شکریہ۔ ہور آ جاؤ ادھر۔ آ جاؤ، چلو جی۔ Roll of Honours, Bachelor of Science in Computer Science, Gold Medalist Muhammad Bilal, Mianwali, 2023۔ Roll of Honours, Bachelor of Science in Computer Science, Dean Roll of Honours, 2023, Muhammad Bilal. From class 2023, BS Computer Science, gold medal goes to Muhammad Bilal. From class of 2023, Bachelor of Business. بلال کے گھروں نا اسیں مبارکباد دی چاہ تے مٹھائی کھا کے نا گھر واپس آ گئے آں۔ بلال ساڈے پنڈ دا پہلا منڈا، ساڈی برادری دا، ساڈے خاندان دا پہلا منڈا جیہنے نا کسے وی یونیورسٹی وچوں نا گولڈ میڈل حاصل کیتا۔ ساڈے پنڈ واسطے بہت وڈی اچیومنٹ آ۔ ہور اس توں علاوہ ساڈی فیملی نے جیہڑی جیہڑی اچیومنٹ وی پہلی پہلی واری پنڈ دے وچ حاصل کیتیاں، اوہ وی تہانوں میں دسدا۔ سب توں پہلاں جدوں بجلی آئی ہے سن 1982 دے وچ ساڈے پنڈ دے وچ، لاگے لاگے والے جیہڑے پنڈ آ نا، کسے دے وچ نا ویلڈنگ پلانٹ ہے نہیں سیگا۔ سب توں پہلاں نا میرے نانا ابو جیہڑا نا ویلڈنگ پلانٹ لے کے آئے سیگے، اوہ ہجے تک چلدا پیا ماموں ہوناں کول۔ دوجا فیر سن 2004-5 دے وچ میرے ماموں نا ہیلی کاپٹر تے آئے سیگے پنڈ دے وچ۔ میرے ماموں چیف وارنٹ آفیسر ریٹائر ہوئے آ ایئر فورس دے وچوں۔ اوہ پہلی واری نا پنڈ دے وچ آئے سیگے ہیلی کاپٹر تے۔ نہ اس توں پہلاں کوئی آیا تے نہ اس توں بعد کوئی آیا۔ تیجا ہن نا میرے ماموں دا بیٹا وارنٹ آفیسر بھرتی ہویا وا ڈائریکٹ ایئر فورس دے وچ۔ تے ہور میرے ماموں دے منڈیاں نے نا فری لانسنگ دا کم شروع کیتا ساڈے پنڈ دے وچ، اوہ وی سب توں پہلے۔ تے اس توں بعد فیر میں آں یوٹیوبر پنڈ دا پہلا۔ 5-6 دناں تک نا ماموں ہوناں نے کرنی ہے خیرات۔ اک تے بلال نے گولڈ میڈل حاصل کیتا ایہدی، دوجا ماموں دے دو بیٹے اگے عالم بن کے آئے آ لاہوروں، اوہناں دی، تے ماموں دا بیٹا اک جیہڑا اوہ وارنٹ آفیسر لگیا اوہدی، تے گھر نواں بنایا اوہناں نے، اوہدی ساری نے خیرات کرنی ہے 5-6 دناں تک۔ اوہ وی تہانوں نا فیر ساری دکھاواں گے۔ دیکھو ہن اوہ خیرات تے نا کنے بکرے حلال کردے آ۔ کوئی بکرے اوہناں دے نا اپنے وی کافی سارے ہیگے آ۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید ہے تہانوں ودھیا لگیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔